میں انہاں والدین دی جتی دے گھٹے نوں ہی سلام کرنا جڑے اس فتنے دے دور اندر پتراں نوں حافظ بنا رہے نے، اس فتنے دے دور اندر پتراں نوں عالم بنا رہے نے، اس فتنے دے دور اندر اپنے پتراں نوں مسجداں والا بنا رہے نے۔ کسے دا پتر اذان دیندا ہے، کسے دا پتر خطبہ دیندا ہے، کسے دا پتر تراویح پڑھاندا ہے۔ لو جی دعا میں کرنی ہے جنہ مجمع نہ سینے ٹھنڈ پا دیو، اللہ ساڈے بچیاں نوں ساڈی زندگی اندر اللہ ممبر و محراب دا وارث بنا دے۔ بھائی نے اذان کہی ہے میرا سینہ ٹھر گیا ہے، باپ ممبر تے کھڑا ہوئے تے بیٹا اذان دے رہا ہوئے، ایتے نالوں زیادہ عزت والی کیڑی گل ہے؟ اچھا آکھیا یا اللہ جو میرے پیٹ اندر ہے نا اے تیرے دین دی عزت واسطے وقف ہے، تے اگے فرمایا فتقبل منی، اللہ اے میرا جذبہ قبول فرما لے۔ قاری صاحب پتر نو مسیتے کل کے شعبہ حفظ کل کے مدرسے پا کے تے ماما پھر مسلے تے بہ کے کہندیاں نے فتقبل منی، اللہ بھانجے نو قبول کر لے، بھتیجے نو قبول کر لے، پتر نو قبول کر لے، انک انت السمیع العلیم، اللہ سندا بھی تو ہے، اللہ جاندا بھی تو ہے۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو نماز فجر پڑھ دینا بیٹا تم ہی اج نماز فجر پڑھی ہے، نماز فجر پڑھ کے سب تو پہلے نبی پاک پتہ کی آندے اللہم انی اسألک علما نافعا ورزقا طیبا وعملا متقبلا، اے میرے اللہ فائدے والا علم دے دے، اللہ پاک رزق دے دے، اللہ جیڑا بھی عمل کرا میں تیرا نبی دعا کرنا میرے عملانو اپنی بارگاہ اندر قبول فرما لے۔ اے رب سائیں کرم کمائی تے تو فضلان دا سائیں، شیرہ اندر میں دعا کرنی ہے ذرا محبت نہ آمین کے آجے، اے رب سائیں کرم کمائی تے تو فضلان دا سائیں، عمل ساڑے قبول بھی کر لیں تے جنتاں وچ پہنچائیں۔ دسنا بیچانا لوگوں اسی غیبتاں کرن نہیں آئے، اور لوگوں اساں لڑائیاں لڑن نہیں آئے، اور لوگوں اسی بھیناں نہ لڑن نہیں آئے، اسی جماعتیاں نہ لڑن نہیں آئے، اور لوگوں اسی لوگاں دے گریبان پھڑن نہیں آئے، اسی تے آخرت دے پتر ہاں، ساڈیاں تے نظراں اپنی موت تے نے، ساڈیاں تے نظراں اپنی قبر تے نے، ساڈیاں تے نظراں اپنے حشر تے نے، ساڈیاں تے نظراں اللہ پاک دی جنت تے نے۔ بیٹا نیک عمل کرنا تے قبولیت دی فکر کر لے۔ لے ہن وقت مینوں اجازت نہیں دے رہا، بڑے اختصار دے نال تواڈے سامنے میں 5-6 گلاں بیان کر دینا۔ جس بندے اندر ہے 5-6 خرابیاں نے، اینا خرابیاں چوں ایک خرابی ہے اللہ معاف کرے ڈر لگدا ہے کتے اللہ او دے نیک عمل برباد نہ کر دے۔ پتر چوری ہو جائے تے کوئی ایڈا نقصان نہیں، ڈکیتی ہو جائے کوئی ایڈا نقصان نہیں، ٹکے نے نا اللہ پھر تینوں دے دے گا۔ قاری صاحب میں ویکھیا لوگاں دی بڑی بڑی ڈکیتی ہوئی، اللہ پاک نے ایسے ایسے جمپ لوائے کہ اللہ نے سارے نقصان پورے کر دیتے۔ اصل اندر نقصان اس بی بی دا، اصل اندر نقصان اس مرد دا کہ جن نے ساری زندگی ٹھنڈے پانیاں نہ وضو کر کے نمازاں پڑھیاں تے ساری زندگی اپنے چہریاں نو غیر محرمہ تو بچایا، زنا برائی عیاشی دے کولوں بچا کے اپنے آپ نو رب دے سامنے کھپایا، لیکن چند اپنی حرکتوں دی وجہ تو اپنے نیک عملاں نو دنیا دے برباد کر کے بہ گیا۔ دعا میں کرنی ہے ذرا محبت نہ آمین کہہ دیو، اللہ ساڈے نیک عملاں نو قبول فرما۔ ویکھ لو نبی ابراہیم نو بھی یہی فکر ہے، حضرت مائی مریم علیہ السلام دی والدہ، حضرت عیسیٰ علیہ السلام دی نانی محترمہ، حضرت عمران علیہ السلام دی زوجہ محترمہ، انہاں نو بھی یہی فکر ہے اللہ میں نظر من لئی ہے تے تو قبول کر لے۔ نبی علیہ السلام نو بھی یہی فکر ہے، نیکاں کاراں نو بھی یہی فکر ہے۔ لو ہن ذرا میں 5-6 چیزاں بیان کرنا، بیٹا انہاں نو اپنی زندگی چوں نکال دیو، اللہ پاک کے 5-6 خرابیاں سانو اپنے جو کڈن دی توفیق عطا فرما۔ ادھر ویکھیو بڑی لذت ہے بندے نے تہجد پڑھی ہوئے، صدقہ کیتا ہوئے، اپنے نفس نو لگام پائی ہوئے تے وضو کیتا ہوئے تے کلا مسئلے تے بیٹھا ہوئے تے کہے یا اللہ رد نہ کری اللہ قبول کر لے۔ اللہ دی قسم ہے بڑا نشائی اس فکر اندر۔ سب نالوں پہلا بد نصیب بندہ جے دے نیک عمل ضائع ہون دا بڑا خطرہ ہے۔ اور بیٹا میرے ال ویکھیا جے
ہر دوسرا تیسرا بندہ اس بیماری دے اندر مبتلا ہو گیا. اے کیڑا ہر دوسرے تیسرے نیک بندے نو لگ گیا ہے. ریاکاری دی لعنت جے. جیڑا بندہ دکھاوے واسطے نیکیاں کردا ہے, جیڑا بندہ بلے بلے کران واسطے نیکیاں کردا ہے, جیڑا بندہ شہرت واسطے نیکیاں کردا ہے, ریاکاری کردا ہے, نبی علیہ السلام فرماندے نے کل قیامت والے دن اللہ دا سارا بھانڈا کھول دین گے تے اللہ تبارک و تعالی فرمان گے جا جنہاں نو خوش کردا رہے اج اجر بھی انہاں کولوں جا کے لے لے. بیٹا فیس بک تو حتی المقدور اپنیاں قربانیاں تے اپنیاں نیکیاں نو اوپن کرن تو بچ. آجی صاحب ایماندار نہ دسو ہاں کسے بندے کو تواڈے جو جس بندے دے کول 60 لاکھ دا بینک بیلنس ہے ہر کسے نو دسدا پھردا کہ میرے کو 60 لاکھ ہے. اور دنیا دے ٹکے چھپا کے رکھنا ہے تے نیکی نو دنیا دے ٹکیاں نو بھی ہلکا سمجھنا ہے, ہر مجلس اندر شہرت کرنا ہے. زیادہ گلاں نہیں کرنیاں. نبی علیہ السلام دی ایک حدیث سن لو. نبی علیہ السلام فرماندے نے کل قیامت والے دن سب تو پہلے جڑی جہنم پڑکائی جائے گی ڈاکواں نہ نہیں پڑکائی جانی, چوراں نہ نہیں پڑکائی جانی, زانیاں نہ نہیں پڑکائی جانی. سب تو پہلے جڑی جہنم پڑکائی جائے گی فرمایا او دے اندر سب تو پہلے عالم نو سٹیا جائے گا, شہید نو سٹیا جائے گا تے سخی نو سٹیا جائے گا. میں دعا کرنا محبت نہ آمین کہنا اللہ ریاکاری لعنت تو بچا. اچھا جیڑا بندہ ریاکار نہیں نا, وہ ایک میں نشانی تم دس دینا بیٹا, اپنی تنہائی دے سجدے چیک کر, سجدیاں چ کنا رونا ہے. لوگوں دے سامنے بڑا نٹ کے نماز پڑھنا ہے تو تنہائی دی نماز چیک کر. اگر تو اپنا اخلاص چیک کرنا ہے نا, ریاکاری تو کنا بچی ہے. پھر دیکھ جڑا مسجد نو فنڈ دینا ہے, مدرسے نو فنڈ دینا ہے, یتیماں تے خرچ کرنا ہے, 20 کلو دا توڑا لے کے کدے 38 تے 20 فوٹواں تے نہیں کھچاندا. حاجی صاحب یتیم بچی نو 20 کلو دا تھیلا دیتا ہے تے نال او دیاں جوان بچی دیاں 20 سیلفیاں لے رہا ہے. اللہ ریاکاری دی لعنت تو بچا. نبی کل کائنات امام الانبیاء تے قرآن آیا فرمایا فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا. اللہ فرماندے نے, ترجمہ سنیو مسینہ 18, اللہ فرماندے نے ریاکاری نہ کریو, نیکیاں چھپا چھپا کے رکھیو, ہوئے گا پتہ کی میں تانوں کل قیامت تال دن اخلاص دا صلہ دواں گا, اپنا دیدار نصیب کراں گا. اکو باری رب دا دیدار کر کے اسی سینے ٹھنڈ پانا ہے. اور اچھی بولو اپنیاں نیکیاں دا مول اسی لوگاں کو لگوانا. حضرات